ایران نال گل بات لئی امریکی مذاکراتی ٹیم اج اسلام آباد چ آئے گی۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دا اعلان، آکھیا امریکہ ایران نوں مناسب تے منصفانہ ڈیل دی پیشکش کر رہیا اے۔ امید اے ایران ایس ڈیل نوں قبول کر لوے گا۔ ایران انج نہیں کرے گا تے امریکہ ایران دے پاور پلانٹ تے پلاں نوں اڑا کے رکھ دیوے گا۔ ایران دے نال اوہ کراں گا جیہڑا 47 سال وچ کسے امریکی صدر نے نہیں کیتا۔ امریکہ ایران مذاکرات دے دوجے مرحلے دیاں تیاریاں جاری۔ امریکہ دیاں تن ایڈوانس ٹیماں اسلام آباد اپڑ چکیاں نیں۔ بین الاقوامی میڈیا نوں وی ویزیاں دا اجرا شروع۔ جڑواں شہراں تے سیکیورٹی ہائی الرٹ۔ اسلام آباد دے ریڈ زون وچ داخلہ بند۔ دفتراں دے وچ اج ورک فرام ہوم the notification جاری۔ راولپنڈی دے وچ پبلک گڈز تے بین الاضلاعی ٹرانسپورٹ تا حکم ثانی معطل۔ بس اڈے بند، تدریسی عمل آن لائن کر دتا گیا۔ امریکہ نے ایرانی بحری جہاز نوں نشانہ بنا کے قبضے وچ لے لتا۔ ناکہ بندی دی خلاف ورزی کرن تے جہاز نوں قبضے وچ لتا گیا۔ امریکی سینٹکام نے ایرانی جہاز اتے حملے دی ویڈیو جاری کر دتی۔ عالمی میرین ڈیٹا دے مطابق ایم وی توسکا کنٹینر شپ اے، جیہڑی ایرانی پرچم دے تحت رجسٹرڈ اے۔ خاتم الانبیاء ملٹری ہیڈکوارٹر نے آکھیا جہاز چین توں ایران آ رہیا سی۔ امریکی فوج دی مسلح ڈکیتی دا بڑی چھیتی جواب دتا جاوے گا۔ کراچی دے علاقے ملیر وچ ٹرالر دی موٹرسائیکل نوں ٹکر، حادثے وچ موٹرسائیکل سوار جاں بحق، دوجا زخمی۔ جاں بحق ہون والے دی شناخت مظہر دے ناں توں ہوئی۔